السلام علیکم، میں ارم چودھری اور میں آ رہی ہوں جمعہ 31 اکتوبر سے شمع تھیٹر لاہور میں۔ اس ڈرامے کے پروڈیوسر ہیں مختار چن صاحب اور ملک عامر حسین صاحب۔ بہت اچھا ڈرامہ ہے، بڑی اچھی ٹیم ہے۔ ڈرامے کا نام ہے یارانہ۔ دیکھنا نہ بھولیے گا، 31 اکتوبر کو شمع تھیٹر لاہور میں، یارانہ۔ السلام علیکم گائز، میں ہوں سلیم البیلا۔ ہمارا بہت پیارا فنکار، ہمارا دوست، یارانہ پروڈکشن کی طرف سے 31 اکتوبر کو شمع تھیٹر میں بہت ایک اچھا ڈرامہ ہونے جا رہا ہے، جس کے رائٹر، ڈائریکٹر، پروڈیوسر مختار چن ہیں۔ تو ڈرامے کا نام ہے یارانہ۔ آپ ضرور جائیں اور لطف اندوز ہوں، بہت اچھا ڈرامہ ہے۔ تو مختار بھائی، میری طرف سے بھی آپ کو بیسٹ وشز، اللہ تعالیٰ آپ کے ڈرامے کو کامیاب کرے۔ تو آپ بھی پہنچیں 31 اکتوبر شمع تھیٹر میں، یارانہ۔ السلام علیکم جی، میں واجد خان تے میں خوشخبری لے کے آیا واں۔ اک بہت اچھا ڈرامہ لگ رہیا اے جمعہ 31 اکتوبر توں۔ اس ڈرامے دے رائٹر، ڈائریکٹر، پروڈیوسر میرے استاد، میرے بھائی مختار چن صاحب نیں تے ایہہ ڈرامہ پیش کیتا جا رہیا اے یارانہ پروڈکشن دی طرفوں تے ڈرامے دا ناں اے یارانہ۔ ضرور ویکھن جاؤ اور انجوائے کرو۔ Thank you. السلام علیکم جی، میں وسیم پنوں، تہاڈے لئی بڑی اچھی گڈ نیوز۔ میرے بڑے بھائی، میرے دوست، میرے بھرا، میرے استاد مختار چن صاحب شمع تھیٹر 31 اکتوبر نوں ڈرامہ کرن جا رہے نیں، یارانہ۔ ضرور جاؤ اپنے دوستاں دے نال، بڑا اچھا ڈرامہ، بڑی اچھی کہانی۔ اور تہانوں پتہ کہ مختار چن صاحب نے جدوں وی کوئی ڈرامہ کیتا اے، شاہکار ای کیتا اے۔ تے اتوں تہاڈے لئی گڈ نیوز، اوہدے پروڈیوسر وی اوہ آپ ای نیں اور بڑا مزہ تہانوں آن والا اے۔ 31 اکتوبر نوں ضرور جاؤ شمع تھیٹر لاہور دے وچ، ڈرامہ یارانہ۔ مختار چن صاحب، بیسٹ آف لک، خوش رہو، سلامت رہو۔ السلام علیکم جی، میں واں تہاڈا اپنا بھا بہو۔ تے جیہڑیاں گلاں تے میں ہسنا واں، جنہاں میں پیار کرنا واں، اوہ نیں جناب مختار چن صاحب۔ مختار چن صاحب اک بڑے نفیس، بڑے پیارے فنکار نیں۔ اوہ اک ڈرامہ لگا رہے نیں شمع تھیٹر لاہور، 31 اکتوبر والے دن، یارانہ۔ تے میوزیکل ڈرامہ اے، کامیڈی ڈرامہ اے، جیہدے رائٹر، ڈائریکٹر اور ایکٹر نیں نال مختار چن صاحب، جیہدے چ وڈی ٹیم اے۔ تے ویکھنے آں مختار چن صاحب نال تے پوری ٹیم نال، جیہڑے میرے نال وی جیہڑے پیار کرن والے لوک نیں، اوہ کنے کو آؤندے نیں۔ باقی لاہور لو you. تے ویکھنا نہ بھلنا، 31 اکتوبر والے دن جناب شمع تھیٹر تے یارانہ ڈرامہ۔ تے یاراں نال ای بہاراں نیں، پنجاب دے لوک تے ویسے وی یاری پچھے مر جاندے نیں۔ تے ویکھنے آں کہ یاریاں کیسیاں نیں۔ یارانہ ایہہ ڈرامے دا ناں، تے تسی آنا لازمی اے۔ تے ملنے آں فیر 31 اکتوبر والے دن شمع تھیٹر تے، یارانہ ڈرامہ۔ Love you.